مباركا وهدى للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین حضرات، سننے والی میری آواز بالاحترام ماؤں اور بہنوں، دیگر مضافات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے. درود و سلام تاجدار مدینہ سروق الوسینہ ساقی کوثر شافی محشر عادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الاسنی والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی انگنت لا تعداد رد ذرات لو زیادہ پانی دے قطرات لو زیادہ درختوں دے پتیاں لو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین. معزز آمین حضرات، میرے بھائی محمد آصف صاحب کاشف صاحب، انہاں دی والدہ محترمہ سسٹر آصف بھائی خود عمرے تے جا رہے ہیں. میں دعا کرنا اللہ ہر مسلمان نو اپنے گھر دی اپنے محبوب دے در دی زیارت نصیب فرمائے. میرے بھائیوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بار بار عمرہ کرے نا اللہ دی غریبی ختم کر دینا. اللہ دے دربار چ جایاں گھاٹا نہیں، جتنا پیسہ خرچ ہوئے گا اتنا زیادہ ثواب ہے، اور مکہ مدینے دے اندر جتنا ہی زیادہ خرچ کرو گے اللہ اتنا ہی زیادہ عطا فرمائے. حج اور عمرہ شاعر میں اللہ چو صفا مروہ دی زیارت کرنا، صفا مروہ دی سعی کرنا میں بڑا خوش نصیب سمجھنا بھائی آصف نو کہ اپنی والدہ دے نال عمرے تے جا. جڑی صفا مروہ دی سعی ہے نا، اما حاجرہ اتے پتران دی بھوک واسطے پیاس واسطے دوڑی سی. ماں باپ اولاد دا سوچدا ہے، اما جان دی ادا اللہ پاک نے مائی صاحبہ دی ادا نو عمرے دار رکن بناتا. جب تک صفا مروہ دی سعی نہ کیتی جائے عمرہ ہی نہیں مکمل ہوتا. بلکہ جنہیں حج تمتع کرنا ہے وہ پہلے عمرہ کردہ پھر حج پڑھدا. میں دعا کرنا اللہ انہاں دا عمرہ قبول فرمائے، اللہ انہاں دے تمام عزیزاں نو اپنے گھر دی زیارت نصیب فرمائے. عرض کرنا چاہ رہا مسلمان بھائیوں، جدو امام عالی مقام حسنین دینوں نہ جانو ماننے والوں، میرے مدنی کریم آقا کا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم نے فرمایا ایسی تو کوئی بات نہیں کراں گا جندرال طہار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے. استغفر اللہ معاذ اللہ الیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ. میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چڑھے والے واللیل دیاں زلفاں والے ماں ذات قادر والے عالم الشہداء
دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامد دے کنن والیا تاہاں دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ فرما دے دینے باق والیا وما ینطق عن الہوا دیاں باق دنیا والیا قد نرا تقلب وجہ کا فی السماء دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا ایک کملی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے مسلمانوں از کرنا چاہ رہا میں احمد مصطفیٰ محمد مصطفیٰ ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو ودوحا دے چرے والے واللیل دیاں ظلقاں والے مازاد دے کاجل والے نبی نال پیار کرنے والو کملی والے دے دین نال محبت دا اظہار کرنے والو غیور مسلمان بھائیو عرض کرنا چاہ رہا میں جڑی مسجد تیرے پیغمبر دی مدیری سکی طاقت امبر دی جدوں کنداں دسن مدینے دیاں تیمہ ٹھر دیاں ساریاں سینے دیاں جدوں روزہ اطہر تے نظر پوے دل بے صبر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے ہر پاپی دل بے صبر دیاں کیا خوب صفائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں چے جس وقت رسائیاں ہوندیاں نے عالم نشہرہ دا سینہ لوکاں دیاں لکھ ٹارا ساڑھے ٹھار مدینہ میرے بھائیو مکہ مدینہ کو عام شہران دا نام نہیں اللہ پاک نے مکہ بھی پاک بنایا مدینہ بھی پاک بنایا ہر کسی شہر دیاں اللہ قسمہ نہیں اٹھائیاں مگر جدو حضور دے شہر دی باری ہوئی قرآن کے اندر وَالتِّینِ وَزَيْتُونِ وَطُورِ سِینِینَ وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِینِ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِیمٍ سونے مینو مکے شہر دی قسم ہے جتھے اللہ کریم نے اپنے محبوب نو پیدا فرمایا مکہ مکرمہ دیاں بڑیاں شاناں میں تے انج کیا کرنا اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے مکے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی نے تلیاں او سیاں ویکھن چلیاں او گلیاں مکی مدنی سرکار دیاں اللہ وکھاوے سب نو او گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سب نو او گلیاں مدنی یار دیاں مکے مدینے دیاں کا عظمتاں نے کیا شاناں نے اس در دیاں عرض کرنا چاہ رہا میں بابا جی ابراہیم 80 سال دی عمر ہو گئی ہے بابا جی ابراہیم نبی دی 80 سال دی عمر ہو گئی ہے 80 تو 86 سال تک بابا جی دی عمر ہے پت بھی کوئی نہیں تھی بھی کوئی نہیں حضرت بابا جی ابراہیم اپنے گھر دے اندر بیٹھے نے ایک دن خیال آ گیا اللہ مینو دنیا دے تے ابو کہن والا کوئی نہیں مینو پتر دی لوڑ ہے اللہ دا خلیل بولے آنا سنیا جے تیان نال قرآن کے اندر رب حبلی من الصالحین
مولا مینوں پتر چاہیدا ہے۔ اللہ کریم نے فرمایا خلیل منگیا تو اپنی مرضی نال دینا میں اپنی مرضی دا ہے، یا اللہ کس طرح دا دے گا، اے نہیں کہ اللہ کیویں دیویں گا، کیونکہ خلیل اللہ دا عقیدہ ہے یار عمرہ دا محتاج نہیں، ان اللہ علی کل شیء قدیر، وہ ہر چیز تے قادر ہے، وہ عمرہ نہیں ویکھدا بھئی ایک کو چلا کے رکھنا دوروں واز کھچے جا، وہ عمرہ نہیں ویکھدا پابندی سانو ہے کہ ایس عمر چاہ کم نہیں ہو سکتا، ایس عمر چاہ نہیں ہو سکتا، ایس عمر چاہ نہیں ہو سکتا۔ مثال جوانی جو بندہ 3 من وزن چکتا ہے، بڑھے بارے تو نہیں نہ چک سکتا 3 من وزن، اے گلا نہ کھچے بس ساؤنڈ چلے ایکو چلے ٹربل جو میں پہلے دفعہ ابتدا چلایا نا ہوں چلا جڑے بڑے کمنی والے محبوب ماننے والوں ابراہیم نبی ہے اللہ کو پتر منگے آئی، فرمایا مولا مینوں پتر چاہیے داوے، رب حبلی من الصالحین، مولا مینوں پتر چاہیے مفت چاہیے تے نیک چاہیے۔ اللہ کریم نے فرمایا یار نے یار کول چیز منگی، فرمایا کوئی کم دی دیویں گا، مولا کیویں دی دیویں گا، قرآن کہندا ہے فبشرناہ بغلام حلیم، میں پتر ہی اس طرح دا دواں گا جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ اللہ کریم نے پتر دیتا ہوں، بابا جی ابراہیم چمن لگ پے، اے اللہ دیاں مرضیاں نے، او پتر دے وے تیاں دے وے انہوں کون پوچھ سکدا وے، تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا۔ بڑھا باپ اللہ بائی کاشف نو نیک تے صالح بیٹا عطا فرمائے، سارے آمین کہو نا۔ اللہ دی دین اللہ جدوں چاہے دے، بابا جی نہ گلا کریا کرو تے نہ دنیا دے لوکاں نو کیا کرو جی ساڑے کر اولاد نہیں ہوندی، پتہ نہیں کسے کچھ کر دیتا ہے، جے کوئی کرن والے کسے دی اولاد بند کر دے ہوندے نا پھر کائنات چ کسے کر کانی کڑی بھی نہیں کسے جمن دے۔ یہ اللہ دی دین اللہ جدوں چاہے دے سکتا، وہ کو دعا منگنی چاہیے، دعا تقدیر نو بدل دیندی تے ماں تے ایک ایسی دعا دا ذریعہ ہے، 70 ولیاں دی دعا اللہ انہی جلدی نہیں سندا جنی جلدی ماں دی دعا سن لیتا۔ ماں دی دعا کو عام نہیں، ماں بہت عظیم ہستی ہے، ساڈا پہلا پیر خانہ ماں ہے، باپ ہے جنہیں سانو کلمہ سکھایا ہے، مائی باپ ہی ہے جنہیں سونے نبی دا غلام بنایا۔ اللہ جاندہ ہے توجہ میرے ول جدو امام عالی مقام دینا نا پاک نو ماننے والو جد الانبیاء ابراہیم اللہ جاندہ مینا پتر منگیا اللہ دے کولوں، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ ہوئے، میری یہ پہنے بے اولاد بہو تو نفرت نہ کریا کر، بے اولاد دے کولوں نفرت نہ کریا کر، اے لفظ نہ کیا کر اے دی جائیداد دا میں مالک بن جاگا، ہو سکدا تو دے تو پہلوں دنیا تو چلے جاویں۔ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پنجاں تیاں ہی بکریاں 4 دیاں، بھلا شعیب دا نہیں سی دل کردا، چکھا لذت ایس بہار دیاں، انہوں کون پوچھے تم کی کردا، اے تے مرضیاں رب غفار دیاں، در اصل کی دے دیاں گندیاں نے، شانہ سمجھیاں نہیں کردگار دیاں، کتے پتر دے مونو کوئی ترس دائے، تُوں بیٹیاں بیٹیاں چاہ دینے، کتے بیٹیاں داؤ کوئی چاہ رکھ داؤ، تُوں منڈے آندے میڑ پاہ دینے، کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینے۔ اے اللہ دیاں مرضیاں نے عزیزاں نے من جدو امام عالی مقام حسنین دینا نہ جان ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مسلمان بھائیو، سرکار مدینہ تھوڑی کام رکھنا پھر سمجھ نہیں آنا۔
حدو امام عالی مقام حسنین دینا نہ جان ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، میرے مبرد صادق نبی نو ماننے والو، اللہ دا خلیل پتر مل گیا وے۔ ایک دن بابا جی اپنے بیٹے نو چوم دے پینے، اللہ کریم نے ازما لیا کہ میں ویکھا میرے نہ زیادہ پیار تے نہیں پا لیا، پتر نہ زیادہ محبت تے نہیں پالی۔ آخر اللہ دا خلیل ابراہیم نبی ہے، جد الانبیاء ابراہیم خلیل اللہ ہے، اللہ دا یار نبی ہے، خلیل نبی ہے، جنہوں اللہ پاک نے خلیل اللہ بنایا ہے، بڑی شان والا لقب دیتا ہوئے۔ عزیزاں نے بچے چپ کر کے بیٹھ جاؤ، چلو چھوٹیو چلو اتھے اپنی ماں کو چلو، چلو اگے منگیائی نے ستایا ہوں تھی ستاؤنا آگیاں جائے۔ توجہ میرے وال امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، مبرد صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے، بڑی ایمان والی بات جے سامنے سمجھ آوے انہوں پلے بننا ہے۔ بابا جی ابراہیم بیٹھے نہیں، ایک دن پتر نو چوندے پینے، اللہ کریم دے خلیل نو خواب آیا، خلیل میرے رستے چے اپنے پتر نو ذبح کر دے۔ ایک دن خواب آیا، 8 ذوالحج نو خواب آیا، 9 ذوالحج نو خواب آیا، پھر 10 ذوالحج نو خواب آیا۔ اللہ دا خلیل سمجھ گیا کہ میرا مالک میرے پتر دی قربانی مانگدا پیا ہے، میرا مالک میرے پتر دی قربانی مانگدا پیا ہے۔ اللہ دا خلیل بولیا تجھے دیتا تیرا دیتا تیرے نام اتواریا، اچھی کہو سبحان اللہ۔ یہ دیتا تیرا دیتا تیرے نام تمہاریا، صدقے میں جاواں تے تو میرے سچے خالقاں۔ جد الانبیاء ابراہیم کہندے نے مولا میرے کولو چیز مانگ جڑی میری ہوئے، پتر بھی تو دیتا ہے۔ علامہ اقبال بولے کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، میں کہ یہ دل بھی تمہارا، سارے پڑھنا گواہی پہ جاوے، یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے، قربان دل و جان میں کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری۔ اللہ بول کے کہن گے میرے خلیل جدو پتر دی گردن تے چھری رکھے گا تکلیف بڑی ہوئے گی۔ کلندر لاہور علامہ اقبال بولے جپا جو عشق میں ہوتی ہے وہ جپا ہی نہیں، ستم نہ محبت میں کچھ مزہ ہی نہیں۔ ابراہیم نبی نو بڑی تکلیفاں ملیاں پر ہر امتحان چی کامیاب ہوئے۔ ہن ایمان نہ دسو لوریو کہ پتر دی گردن تے چھری رکھنا کوئی سوکھا کام؟ بیٹا چپ کر خاموش، بچے دی گردن تے چھری چلانا کوئی آسان کام نہیں، یہ بڑی ازمائش والا کام ہے کہ اپنا بچہ ٹھڈ دا جمیا ہوئے تو دی گردن تے اللہ دے کہن تے چھری رکھ۔ ساڑھے تے مسلمان مسجد دا بل دینا ہوئے تو 20 روپیے کٹ کے دے کے ہوندے، مولوی مر جاندہ سویر تو سپیکر کھول کے باجی بل تارنا ہے جی، کوئی 20 دے ہوندہ ہے، کوئی 30 دے ہوندہ ہے، کوئی 50 تے 7 سائی ہوئے نا 10,000 ایک باریں لا دیں دے۔ بولو تے صحیح لاؤندے نے کہ نہیں لاؤندے؟ ہاں تے اللہ دے نام تے مسجد تے 20 روپیے 50 روپیے کر دے، یہ کچھ ہاں ادو نہیں کوئی نکل دے خرچے تے اللہ جاندہ جے گلی چ لڑائی ہو جائے نا تے دھار چوک کے بھی تھانے لا دیں دے، ہاں جی اتھے لاؤندے تے اللہ دے راہ دے تے 20 روپیے دیا میرا دادا بخشایا تے مولوی بھی اللہ بخشے پوری لڑی جنت چ واڑدا ہے جویں ٹاؤن کمیٹی دا رجسٹر مولوی کول ہوندا ہے، وہاں دے دادے دے نام دے، بابے دے نام دے، نانے دے نام دے، نانی دے نام دے
مولوی پوری لڑی گندا ہاں جی اللہ دے نام تے 20-30 جنہیں سب کوئی دیتا ہے ہاں بابا بلا پتہ کی کہندا ہے کہندا چل بلیا ہن اوتھے چلیے جتھے ہومن سارے انے نہ کوئی ساڈی ذات پچھانے نہ کوئی سانو منے تے پیر باؤ پتہ کی کہیں گے کہندے مرن تو پہلا مر گیا جنا حق دی رمض پچھاتی مرن تو پہلا مر گئے باہو جنا حق دی رمض پچھاتی وہ مرن تو پہلا مر جاندے پر اسی ساڑھے معاملے اور میاں صاحب فرماندے نے ابراہیم نبی نو بڑیاں تکلیفاں ملیاں اگ چچڑانگ ماری بابل دا ویڑا چھڑیا دیسو پردیس ہو گئے اج لال دی گردن تے چھڑیے میاں صاحب فرماندے نے لکا بیری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے جنہ بیران چاسف صاحب رس ہوئے وٹے او کھاندے نے تانوی محلے چ کوئی بندہ کسی ٹائم کسر لا لے نا تے برداشت کر جڑا کسر لوندا او دی پوری نہیں پینی جنوں لگ دی او صبر کر جے عرش والا رنگ لا دوے گا ہاں جی بندے دے ماریاں بندہ نہیں مردہ وارسنا کرمانے وارساندہ رب بے وارس کرے مار دائی جھڑیاں لین اڈاریاں نال بازار او بلبلا تھک مری دیاں نے انہاں ہرنیاں دی ازلوان پجی جڑیاں شیر دی جو چپانی پی دیاں نے او کواریاں مول نوس دیاں نے جڑیاں گبروਆਂ نال کھڑی دیاں نے او کواریاں مول نہ وسدیاں نے جڑیاں گبروਆਂ نال کھڑی دیاں اس سیانے نے ارک کڈے میرے بچوں میرے بزرگوں وگ نہیں چھڑنا ہجڑ نہیں چھڑنا اللہ رسول دے ہجڑ نہ رہنا ہے اللہ رسول دے رستے تے رہنا ہے میاں صاحب فرماندے نے نہ چاڈی اور نہیں تے بن جائے گا روگی جڑی بکری اجڑوں وچھڑی تے او بگیاڑ جوگی جڑی بکری اجڑ نہ وچھڑ جائے انہوں بگیاڑ کھا جاندے میرے بھائیوں حضور دے پیچھے لگنا ہے ساری دنیا نہ رشتہ کٹ دا تے کٹ جائے پر مصطفیٰ نہ کٹن دا بھی ہاں جی تیری آخرت دا پلا مصطفیٰ پیچھے 1.25 لاکھ نبی دے پیچھے رہ کے اپنی نبوت بچائیے جے اقصا پاک چ نبی پاک دے پیچھے نماز نہ پڑھ دے تو اللہ نے نبوت دا تاج چھین لینا سی ہاں جتنے انبیاء نے نبوت حاصل کیتی ہے وعدہ کیتا سی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّهُ کہ اللہ اسی وعدہ کرنے ہاں کہ اگر تیرا نبی آ جائے تو اسی تیرے نبی دی تابع داری چ زندگی گزارا گیا ساڑی نبوت دے دوران آ جائے حضور دی شان ہے ترجمہ یہ کر لئیے میں کو جی ہاں میرا مرشد سو
سونا تے میں سونے دے سنگ لائی صدقے جاواں اوے انہاں سونے کولا تے جنہاں کچھ نال نبائی ایک قسم شعر پڑھن دا سرور آوندا جدوں سامنے روزہ رسول ہوئے قسم سینے ٹھنڈ پیندی منہ وچ کھنڈ پیندی ہے سامنے روزہ رسول ہوئے تے پھر سچا عاشق نبی دا پڑھے صدقے جاواں شعر سنو میاں صاحب فرماندے نے بہت یار پیارے ہوندے تے کچھ ہوندے نمک حرامی کنڈی پیچھے او گلاں کر دے تے منہ تے کرنے سلامی اج یہ کچھ چلن دیا ہے منہ تے جی جی کر دینے مگروں بزتی کر دے دیکھ لو تسی ایتھے 2 منٹ کے کوئی بہ جاؤ اوتھے پران جا کے پوچھو کس نام دا ہے بڑا چولی انہیں تازی تازی پیپسی پیائی ہوندی اوے بولو تے صحیح وہ پیپسی پی کے حرام کر دے آج پہلے وقتاں چ نا بابا جی ابراہیم دے گھر پراؤنے آئے تے جدوں پراؤنا آوے نا انہوں صلح نہیں مارنی چاہیے جو گھر چ اویلیبل چیز ہوئے وہ دے اگے رکھنی چاہیے کھاوے نہ کھاوے وہ دی مرضی یہ پہلے پوچھی آدھے نے تتا لے آئیے ٹھنڈا لے آئیے میٹھا لے آئیے پھکا لے آئیے وہاں دا کچھ بھی نہ لے آؤ تسی بہ ہی جاؤ پراؤنے نے تو نہیں نا منہ کہنا بابا جی ابراہیم نے نا وچھا کو کے تے بنا کے اگے رکھیا ٹکا بوٹی ملائی بوٹی ہاں جی لیگ پیس چیسٹ اینڈ بیسٹ رکھیا نا اگے بابا جی نے تے وہ فرشتیاں نو کہن کھا وہاں دے جی اسی کھاندے نہیں اسی نوری ہیں نوری ہیں تے بابا جی آندے نے تسی کھاندے کیوں نہیں آندے جی اسی کھاندے ہی کیوں نہیں جی بابا جی پہلوں پوچھ دے وچھا بچ جانا سی کہ نہیں یہ مطلب ہے انہوں نے کیا بابا جی پتر چپ کر کے بہنا ہے کہ نہیں کہ میں سیٹ بدلا تاری تمہیں الٹیمیٹم ہے جاؤ عمران خان مشورہ دو جا کے کم گیا ہی کام ہوئے گل بڑی وڈی ذرا گل بڑی وڈی ہے سنیا جے بابا جی نا پریشان ہو گئے کہ جیڑا میرے گھروں روٹی نہیں نا کھا رہے میرا نمک یہ مینوں نقصان پہنچانا چاہتے یہ مطلب ہے پہلے جڑے لوگ سی نا جدے گھروں کھا لیندے سی وہ نمک حرام نہیں سی کرتے آندے نے آج شیخو پورے علاقے دی ایک گل ہے کوئی ڈاکو آیا انہیں ڈاکا ماریا کسی گھر تے پہلیاں مائیاں نا دوری چ مرچاں پا کے نا رات نو نمک نمک رکھ دیندیاں سی سویرے اٹھ کے کوٹا لاواں گی لبنی نہ پے گی دوری چ انہیں پایا نمک نمک وہ ڈاکو نے سارا سامان بن لیا نا تے دوری چنگل لائی اینج کر کے وہ چکھی نا نمک آندا اوہو تیرے گھر دا نمک چکھ لیا انہیں مائی نو اٹھایا ڈاکو نے تے آندا اماں تو میری بہن لگ دی ہے تیرے گھر دا نمک چکھ لیا اپنا سامان کھول لا اسی ڈاکو ہیں ڈاکا ماریا ہے پر نمک تیرے گھر دا چکھ لیا ہن اسی تیرے گھر دا نمک حرام نہیں ہو سکتا پہلے ڈاکو بھی نسلی سن ہن ڈاکو بڑے نسلی نے مسیح تو جتی نہیں چھڑ دے نلکے دی ہتھی نہیں چھڑ دے کورنا گلاس نہیں چھڑ دے گٹر دا ٹکن نہیں چھڑ دے آکی 100 دا نرجی سیور یہ نہیں چھڑ دے ہاں لے جاندے جنوں ویکھ لو ہائے کدھر گیا دور پرانا تے پی گیا کیڑی راہ سارا ٹبر پی لینے سا پائیا دودھ دی چاہ تے ہون کٹا کسی نے وچھا ذبح کر کے کھوانا کسی نے بابا جی ابراہیم نے تو وچھا ٹایا سی نا تے ہون موٹر سڑ جے نا تے بندہ چاچے کر پانی بھرن جائے تے دوجی بار بٹن سٹے نا تے چاچی ویکھ کے لگ پیندی اے ساڈا بھی پمپ ہن ساڑ کئی سال آ جے چاچا پاویں نہ بولے چاچی ضرور بولے پر جدوں دی تبدیلی آئی ہے نا ہن چاچیاں ڈائریکٹ نہیں بولدیاں چاچے دے وچ چاچی بول دی ہاں جی ہن نہیں ڈائریکٹ بول دیاں کلمہ پڑھ کے دسو انج ہو رہا کہ نہیں میرے ایک بندہ آندا جی کشمیر دی مدد کرو میں جڑی قوم نال دے گھر پیپ لا کے پانی نہیں بھرن دیندی انہاں کشمیر دی کٹا مدد کرنی
ਇੱਥੇ ਤੁਸੀਂ ਮਕਾਨ ਬਣਾਉਣ ਲੱਗ ਪਓ, ਨਾਲ ਦੇ ਘਰ ਨੂੰ ਕਹੋ ਆ ਪਾਣੀ ਦਾ ਪੈਪ ਲਾ ਦਿਓ, ਸਾਡਾ ਪੈਪ ਪਾਟਾ, ਪਹਿਲੋਂ ਹੀ ਕਹਿ ਦੇਣਗੇ ਸਾਡਾ ਪੈਪ ਪਾਟਾ ਹੈ। ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਇਹਨਾਂ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਮਦਦ ਕਰਨੀ, ਮੇਰੇ ਸਿਰਫ ਨਾਮ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਨਾਮ ਦੇ। अल्लाह जानदा इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मुसलमान भाइयों, जदों इमामुल अंबिया नूं मानने वालों, मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वालों जरा ध्यान करिया जे, जेड़े वद्दुहा दे चेहरे वाले, वल्लैल दियां जुल्फां वाले, माज़ाद दे काजल वाले, आलम नशा दे सीने वाले, हलीमा दे राज दुलारे, अहमद मुजतबा नूं मानने वालों, हजरत बाबा इब्राहिम जद्दुल अंबिया। अज मेरे मुसलमान भाइयों वादा करो, जिदे करो खा लिया कदी ओदा गिला नहीं करांगे, शिकवा नहीं करांगे। नस्ली हुंदे ने, मियां साहब फरमांदे ने असला नाल जे नेकी करियो ते ओ नस्ला तक नहीं भुलदे, बे नस्ला नेकी करी ते ओ पुठियां चाला चल दे। असला नाल जे नेकी करिए ते नस्लां तक नहीं भुलदे। ते हुण जिदना नेकी करो ओदी शर तो बचना पैंदा, उनकी शर तो बचना पैंदा भी किते मैनू नुकसान ना पहुंचा दे। हजरत अली रज़ी अल्लाह तआला ने फरमाया सी, जिदना नेकी करो दी शर तो बचो। ये ना तुम समझो भी मैनू ये नेकी का बदला नेकी देवे। अज वेख लो जो कुछ हो रहा। एक उस्ताद अपने शागिर्द नूं काम सिखाउंदा है तो नाल दी दुकान ही खोल के बह जांदा है, आंदा इहनूं की आउंदा है, सारा कुछ मैनू आउंदा है। जिहदे कोल सिक्खिया है आंदा है जीरो ते मैनू आउंदा सब। मेरा एक बेली है एसी वाला बशीर एसी गुजरांवाला, उन्हें मैंने दसिया कि मेरा एक शागिर्द मेरे को सीख के ना ते बाहर चले गया, तो उसे जाके आंदा है उन्हें मेरे को सीखिया काम, मेरा शागिर्द। तो हिसाब ला लो ए हालात। अपने उस्ताद का जोड़ा बंदा सका नहीं, वो किसी का क्या सका है। आ मस्जिदां दे विच मौलवियां को लोग नमाज सीखते हैं, कुरान सीखते हैं, उन्हें मगर नमाज़ां पढ़ते हैं, जो उन्होंने कढ़ते हैं ना सारे जान तो गंदा बना के कढ़ते। इस तो बड़ा बंदा एहसान फरामोश कौन हो सकता है कि जिन्हें तेरी जन्नत सिद्धि कराई, नमाज सिद्धि कराई, तेरी आखिरत बनाई, तू उन्होंने भी बुरा कहना। फरमांदे ने बुरा बंदा मैं लबन टुरिया मैनू बुरा लबा ना कोई, जद मैं अंदर चाती पाई ते मैं तो बुरा ना कोई। जदों इंसान अपने अंदर भाई आसफ बिल्ला साहब झाक लवे ते उन्होंने कोई बुरा नजर नहीं आता। ते जड़ा हर वेले किसी च कीड़े कढ़े ना, मियां साहब फरमांदे ने शीश महल विच कुत्ता बड़े ते उसनू समझ ना आवे, जिस वल कुत्ता जावे ते उन्हों कुत्ता ही नजरी आवे। जो इंसान खुद गंदा हुंदा है उन्हें सारा जहान ही गंदा। जेड़े अल्लाह वाले हुंदे ने वो किसी ते उंगली नहीं चुकते, वो अपना तज़किया नफ्स करते ने। हाँ रब रब करते बुढ़े हो गए, मुल्ला पंडित सारे ते रब दा खौज खुराना लगा ते सईदे कर कर हारे। बुल्ले शाह रब उन्हों मिलता जेड़ा अपने नफ्स नूं मारे है, जेड़ा अपने आप नूं है। हाय हाय बुल्ले शाह समानी उड़दियाँ फड़दा है, जेड़ा घर बैठा उन्होंने फड़े ही है। पढ़ पढ़े आलम फाजल हो ते कदी मन अपने नूं पढ़िया ही नहीं। जा वड़दा मंदिर मसीतां नूं कदी मन अपने विच वड़िया नहीं। बुल्ले शाह समानी उड़दियाँ फड़दा है, जेड़ा घर बैठा उन्होंने पढ़िया ही नहीं। जेड़ा दिल च वसदा है उन्होंने पढ़े ही। राती जागे शेख सदावें ते राती जागण कुत्ते तैंथी उत्ते
در مالک دا مول نہ چھڑ دے پاویں سہ سہ وجن جتے راکھی مالک دی کر ستے ادھروں ادھروں کھا لیندے جا رڑے تے ستے راکھی مالک دی کر ستے اٹھ بلیا تمہیں یار منالا نہیں تے بازی لے گئی کتے اسی 4 کو دن نمازاں پڑھ لیے پورے محلے نوں وقت پا دینے آپ بے نماز سارے دو جگہ ہی جانے کیوں یہ جی چلیا تو اپنی نماز دی گارنٹی دے سا مولانا صاحب اوپر آ جاؤ عمر آ جاؤ اگے آئے فروغ عبداللہ صاحب اگے آؤ آ جاؤ ہے تے اسٹیج تے آؤ اللہ جاندا جدو امام علی مقام دینا نہ پاک نو ماننے والو حضرت امام علی مقام دینا نہ جاندا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو سنو ذرا دھیان نہ لوگو اپنا ایمان بناؤ نو جدو سنیا دیتے امام انبیاء نو ماننے والو اسی حج عمرہ کار ہونے آؤ جھوٹ نہیں چھڑ دے نماز نہیں پڑھ دے عمرہ بڑا کرنے حج بڑا کرنے آؤ بھائی آسم نو کہاں گا پکا حاجی بن کے آویں لوکاں نو توبہ کراؤن والا حاجی بن کے نہ آویں پکا حاجی بن کے آئی پھر فرمان دینے اللہ جاندہ نالک سنگی ہو یارا سنگ نہ کری اتے کلو لاج نہ لائے سلام پاویں موتیاں چوگ چگائیں کھارے خون مٹھے نہ باہوں پاویں سیامنے گڑ پائے تمہیں کدی ہو تربوز نہیں بنے دے ہو پاویں مکے پھر لے آئیے مکے گیا گل مکدی نائی جے دلوں نہ گل مکائیے مکے گیا گل مکدی نہیں جے دلوں نہ گل اوہ میرا چند موبائل چھوڑ دے مکھن تیری چربی کھور جانی ہے توڑے کمے لگا تے چھڑ دے میرے سامنے جڑے والے اللہ جاندا ہے پھر ماما دیا نے میرے پتر نو ہوش نہیں ہوندی ہوش کٹا ہے ساری رات موبائلاں تے لگے رہندے تے پھر ہوش کتھوں آئے پھر منہ چونسے امب دی گٹک ورگے نکل آندے صحیح کر ماما دیا میرا منڈا سکدا جاندا تے نہیں پتہ ہے موبائل دی کرامت ہے ادھے منڈے فیل ہو گئے موبائل دی وجہ تو ایک پب جی نواں سیاپا نکل آیا اے گیم پب جی نکلی ہے باب ماں پیو آندا میرا بلڈ چیک کری یہ آندے 2 بندے مرن والے رہ گئے مار لیندے انہیں جو بڈھا پھڑک جائے صحیح کا نہ کریا کرو موبائل نہ شروع جلسے جو بہ گئے تو بالکل نہ ویکھیا کرو ایویں لگے رہندے نے ٹیسٹ بس اللہ جاندا رہا توجہ میرے والے امام انبیاء نو ماننے والو میں کئی حاجی ویکھے نے جڑے کھانے کعبے چ بہ کے بھی جھوٹ بول دے میں کئی کول بہ کے ویکھے اللہ دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے ہو سا جمرے دا کی پیدا ہے جڑا خالی پھیریاں لے کے آؤں اور عمرہ کر کے کئی آندے نے زمزم ماشاءاللہ کتھوں آئے میں مکے مدینے آیا زمزم ساری عمر نہیں بدلدا وہ دا رنگ نہیں بدلدا وہ دا ذائقہ نہیں بدلدا حاجی ہونی آؤندیاں ہی بدلے ہوندے پھر بی بی آندیاں پینا دی دکان تے نہ جائیں حاجی چھرا ہی جے حج کر کے بھی چھرا کو آنا تے فائدہ کی حج دا تے مطلب ہے یا اللہ پچھلیاں معاف کر دے تے گاں میری توبہ اتنے اگلیاں دی توبہ کراؤں دے میں چلے گیا ایک پلر لین سیمنٹ دا بلا سا پلر نہیں ہوندا آ لائی دا پلر تے او میں نا ایک داڑھی مننے نو جا کے ریٹ پوچھیا نا انہیں مینوں ہور دسیا میں کہ حاجی بندہ نیک ہے عزت کروں انہیں وہ ڈبل دسیا میں کہ حج والے پیسے میرے کو لینے ہس پیا میں کیا پرلے میں داڑھی مونے کو گیا ہے تو انہیں انہیں دسے نے تو انہیں دسے آدھا نہیں وہ دی کوالٹی ذرا ہولی ہے میں تو انہوں طواف کرا کے لے آندا
بھی وہ کوالٹی ادو اد فرق ہے میرے ویرو بےمانی تے روس تے جنوں ویکھو اللہ جاندا ہے حاجی دکان تے بیٹھے ہوندے تسی ازما لیا جے سخت دل ہو جاندے چیز لین جائیے نا اوے لیا منڈیا تیری ماسی آئی تیری پھپھی آئی ہے بوتل لیا اوے بوتل لیا چاہ لیا اوے پائن ایپل لیا جوس لیا جدو سودا لے کے موڑن آئے گی نا تو آکھے گا تینوں نظر نہیں آؤں او تھر سٹ اہی تینوں موڑن لی بیٹھی ہے زبان بھی بدل گئی اخلاق بھی بدل گیا ماسی بھی بدل گئی پھپھی بھی بدل گئی جوس بھی بدل گیا اے جے مسلمان صرف نام دا مسلمان نام دا گلی باتی کیوں جی صرف گلی باتی سچیاں گلاں میرے کول ہوندیاں سدھیاں تے سچیاں گلاں وکھی نوں وجدیاں نے بابا بلا آندا سچ آکھیاں بھانبڑ مچدا تے جھوٹ آکھیاں کچھ نہیں بجدا سچ کہیے لوکاں نوں اگ لگدی تے میں تے سدھیاں کرنا تاکہ لوکاں نوں سمجھ آئے کہ اسی کیڑی دنیا چ وسدے پے تسی کلمہ پڑھ کے دسو دکان تے سودا موڑن جاؤ کوئی سیدھے منہ بولدا کوئی نہیں بولدا سواد تے تا دے نا بھی جدوں موڑن آوے ادوں بھی کہیں تینوں چاہ پیائیے تینوں بوتل پیائیے پھر پتہ لگے مسلمان اگے بیٹھا ہے مگر اسی قول فعل دے پکے نہیں ہاتھی کے دانت کھانے کے اور دکھانے کے اور جدوں گاہ کونا ادو بسم اللہ جدوں نے سودا موڑنا ہونا ہے ادوں نے تینوں نظر نہیں سی آਉਂدا کل ویکھ کے لے جانا چلیا جس نبی دا کلمہ پڑھے اور چیز مگر جا کے بھی موڑ لیندا سی جس نبی دا کلمہ پڑھے اللہ جاندا ابراہیم نبی نو پتر ملیا اتھوں گل چلی ذرا دھیان کریا جے اللہ کریم دا قرآن دا قال یا بنیا انی ارا فی المنام اللہ پاک دا قرآن کہندا ہے قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا قرآن او میرے لال او میرے مکھن او میری ملائی او میرا چند پترا میں خواب ویکھیے گردن تیری ہے چھری میری ہے کل کوڑی ہے انداز مٹھا ہے پتر اگے کڑا ہے جواب ملنا ہے جیسا کرو گے ویسا بھرو گے جو بیجے آوے کٹنا پینا ہی لار جمنا کا مہجرنی ملیاں آج جواب مل لگا یہ پیزان نظر تھا یا مکتب کی کرامتی سکھائے کس نے اسماعیل کو عذاب پرزندی چھڑے دا نام سن کے تیرے میرے ورگاندہ تے کہندا بابا ہل گیا ہے چھڑا بابے نو پھیر دینے آؤ پر بابے نے کیا پتر میں تینو چھڑا پھیرنا ہے میرے اللہ نے کیا ہے تے اگو جواب کیویں ملے آئے ادھر ابراہیم نبی دا باپ ہے کہندا لا ان لم تنتہی اے لوگو اللہ پاک دا قرآن کہندا ہے لار جمنا کا مہجرنی ملیاں اے ابراہیم میں تینوں پتھر ماراں گا سنسار کراں گا تو مینوں کہنا یا آباتی لے ما تعبدو ما لا یسمعو اے میرے ابو جی اے جڑے بتاں دی پوجا کر دے ہو نہ سن سکدے نے نہ ویکھ سکدے نے میرے نبی نے فرمایا بتاں نو گرا دو صحابہ نے گراتے عربی شیخاں نے دبئی دے شیخاں نے مندر بنوا دیتا کولوں پیسہ لا کے ہندوؤں نو مندر بنا دیتا کادا مسلمان بندہ روے جنہیں ہتھی بت خانہ بنا دیتا ہوئے عربیاں نو سوچنا چاہیے جس نبی نے عربیوں کے بت توڑے آج عربیوں کے مندر بناؤں لگ پینے اور عربی ہون تے لاج لگ گئی جزیرہ عرب جو میرے نبی نے بت کڈے مگر بت بنا کے انہاں مندر بنا کے دیتا مودی نو مودی کشمیر چ مسلماناں دی نسل کشی کر رہے ہیں تے اسی اپنے کاروباری مفاد اندر ایک بت پرست دی حمایت کرن دے ہیں بت پرست اسی مسلمان دل کے پھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی کر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں ہے مسلمان دا درد نہیں تے مسلمان کا درد حضور نے فرمایا جس مسلمان نو مسلمان دی تکلیف نہیں ہو کوئی مسلمان نہیں آج کتنے مسلمان نے جڑے مسلمان دا درد رکھ اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون
हजरत इब्राहिम नबी ने किड्डी कौड़ी गल कही है। बाप कहंदा लार जुमन्ना का वहजुरनी मलिया, मैं पत्थर मारांगा, संसार करांगा, घरों कर दांगा। ते बाबा जी आंदे ने या अबती, ए मेरे अबू जी, मैं जिथे भी रवांगा मेरे वालों तानू ठंडियां हवावां आउणगियां, मैं ताड़ी हदायत लई दुआ ही करदा रवांगा। अज जवाब मिलन लगा है। कहंदे ने काला या बुनैया, क्योंकि उधर पत्थर का लफज भैड़ा है, तेन पत्थर मार। इतने हम किसी बंदे कहिए तेन छुरा फेरना है, फेरन देगा अगला? वो आखेगा तेनू फेर देना। फिर सच्ची गल उन्हें ना इधर लिया छुरा, इनू पहले कम करने। बाबा जी ना अपने पुत्र नू क्या है, हुंदे ते पुत्र अल्लाह जानदा। पहली रात ही बेगम आंदी जानू मुझसे काम नहीं होता। सवेरे उठ के आंदा मामा मेरी बेगम से काम नहीं होता। बंदा पूछे तू बीमा करा के शीशे च लाउणी, तू उन्होंने कह कर्मा वालिए 20 साल मेरी माँ ने पकाया, मेरे बाप ने कमाया, हुण मैं कमा के ले आवांगा, तू पका के खवावेंगी। फिर तो स्वाद आ गया ना। उन्होंने मुंडा विआह हुंदा, पर इत्थे अल्लाह माफ करे कुड़म मान नहीं। जिन्ना चर रिश्ता तय होके तो पक्का टुक नहीं ना लेंदे, उन्ना चर कुड़मां नूं रोटियां खवाउंदे ने, बोटियां खवाउंदे ने, टिक्का बोटी, मलाई बोटी, शवारमा, बर्गर, कस्टर, बारबीक्यू, बिरयानी, पुलाव, कस्टर हैं, अल्लाह चांपा, पुठ दा गोश्त हैं, बल्ले बल्ले। ते जदों मुंडा विआहया जाना तो फिर मुंडे कुड़ी मुंडा ही आया करे, तो फिर तुसीं हत्थी कुड़मां नूं जहर दे लो भी जो विआउण दे भुखे सारा कुछ ला के मुंडा विआउंदे ने, ते मुड़ के उन्हां दा रिजक मुक जांदा। मेरा एक बेली सी ते उन्हें मुंडा मंग लिया, ते बिल्ला साहब मैं उन्हें मशवरा दिता, मैं उन्हें ताया मैं उन्हें मशवरा दिता, की ना ताया तेरा? आशिक। ताया आशिक। मैं ना उन्हें मशवरा दिता भी मुंडा तू लिया है मन, ते 15 दिन बाद ना कुड़मा ते जाया कर, 8 दिन 15 दिन सलाम अलैकुम सलाम अलैकुम सलाम अलैकुम सलाम अलैकुम कहंदा मौलवी जी। फिर मैं कहा जिन्ना चिर मुंडा तू टुक नहीं ना लेंदा उन्ना चिर तू खाना है, मुड़ के सब कुछ तेरा मुक जाना, ते तू पहले पहले काम सीधा कर ला। चोगला जेड़े दाने चुगने उन्हें जान लग पिया। ਉਹਦੇ कुड़मा ने एक दिन उन्होंने कहा भी खुदा दा वास्ता ही किसी महीने भुल भी जा, इन्ना खर्चा करना केड़ा सौखा है, महंगाई का दौर है, पर सानू दस भी तेन शक की साडे ते? आंदा शक कोई नहीं गा, नासर मदनी एक मौलवी है, उन्हें मैनू पट्टी पढ़ाई है भी तू पहलो पहलो खा ला ते बाद चो तेन किसी नहीं पूछना। ते मैं तो अपने दाने चुगना, उन्हें कर रब का वास्ता साढ़े को लिखा ला, अं बाद च भी खवावांगे, पर फेरे घटा दे, फेरे घटा। ये साडा रिवाज है पाकिस्तान का। रिश्ता कराने वाला जो रिश्ता विखा दे ना तो उन्होंने सैड पर कर देंगे ने जी, असी डायरैक्ट ही हो जाने, इसको जरा सैड पे कर दे, रिश्ते कराने वाले सैड पर कर दे। तो जे रिश्ता भैड़ा लभ जे ना तो फिर उन्होंने कवर तक गालां कढ़दे ने, फलाने कंजर ने सानू फसाया सी। ते जे चंगा लभ जे तो उन्होंने पुछदा ही कोई नहीं, कोई पुछदा है कोई नहीं पुछ। हाँ जी, फिर आंदी साडा ही कमाल है, असी चंगे। जे नेकी है तो किसी को नहीं देनी, उच्ची बोलो नेकी है तो किसी नहीं देनी। तो अल्लाह जानदा है जे कोई भैड़े टक्कर गए फिर वो मां भी आखना है ये संतरी ने साढ़े जो कई जम्मिया सी। इंदियां गल कलमा पढ़ के दसो मौलवी इंज सीधियां गल्लां कर दे, अगर सीधियां गल्लां इंज मौलवी करन लग पन तुहाडे वर्गे सीधे हो जाए, पर असीं करदे ही नहीं। असीं मसीते सिर्फ आवाज़ पता किस तरह का करने, फलाने दी मसीते नहीं जाना, फलाने दी मसीते नहीं जाना, फलाने दी मसीते नहीं जाना। चलिया जे मसीते लिया के भी टिड्डां च कुफर बालना तो मसीते आउण दी लोड़ की है? मसीते ते आउणा है दिल नरम कर, ते फिर एक दूजे नूं रल के नहीं बहन देंदे, 2 उस पासे 5 उस पासे। मसीते भी पार्टियां ने, मौलवी की पार्टी होर, इंतजामिया की पार्टी होर, माड़ियां की पार्टी होर, तगड़ियां की होर, मसीते भी ग्रुप बंदी है। अच्छा भी जड़ा बंदा नमाजी हो के मसीते कट्ठे नहीं बह सकते, उन्होंने तो पन्नी कह चंगे ने जोड़े कट्ठे पन्नी ला लेंगे। आ सूटा लाउंदे नहीं कट्ठे, बल्कि कई एडे सखी ने जिदे को ना हो उन्होंने मुक्ति लवा देंगे। क्यों ताया आशिक ताया आंदा जाच सिखाउंदे ने मुक्ति पल्ला लवा के इन्ने बैठे जाए वादा करो
ہر مسجد چ جاواں گے تے رل کے رواں کران گے انشاءاللہ. چلیا مودی نے جدو بمب مارنا انہیں پوچھنا کنہ دی مسیت ہے یا اسی پوچھنا انہوں نے بھی کنہ دا مندر. چلیو باز آ جاؤ ایک دوجے نے رل کے رہا کرو. ہاں جی چنگیاں دے لڑ لگ کے میری چولی پہ گئے پھل تے بریاں دے لڑ لگ کے بلیا تیرے اگلے بھی گئے ڈھل. ہاں جی ساڈا گھراں دا نظام نہیں سیدھا. تیری میری کات کی ہے بابا فریدان دا ویکھ فریدان مٹی کھلی مٹی اتے مٹی ڈلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے. انت مٹی دا مٹی ہو. تیری میری کات کی مٹی دا گلا نہ کری تے مٹی جیا نہ کوئی. اج مٹی دے اتے ہاں تے کل مٹی دے تھلے ہاں. چلیا تیری میری اوقات اج مٹی دے اتے ہاں تے کل مٹی دے تھلے. اے تیری میری زندگی. اسی ہر والے لا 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 لائی رکھتے ہیں میں فلانے نہیں ملنا میں فلانے نہیں ملنا. عمرے دے چلا آصف یار سب نو مل کے جائیں. جڑا نہیں بلاؤں نہ بلاوے. تیرا کام انہوں کہنا اچھا بھائی میں اللہ دے گھر چلا ہے جے کوئی غلطی ہوئے معاف کر دے. وہ نام ہی کرے تینوں اللہ معاف کر دے گا. کئی بندے اگے بڑے کفر والے ہوں نا آ گوشت کلیے نا قربانی دے کہے کر تے اگوں نہ بول دے لے جا تیرے گوشت بھوکھے. چلیا تینوں پتہ نہیں یہ گوشت کڈا پا کے تو بوئے موڑ دینا تے کئی انکھنا کل دے ہی نہیں. اسی نہیں کلنا. عرش والا کہندا میرے کول تیریاں بوٹیاں نہیں آنیاں تیری نیت آنی. جے رب ملدا ناتیاں توتے تا ملدا ڈڈیاں مچھیاں جے رب ملدا مونا منایا تا ملدا پیڈا سسیاں. جے رب ملدا او جتیاں ستیاں تا ملدا بلدا کھسیاں. بہو ربی تینوں ملے دا او نیت جنا دیاں اچھیاں. جدی نیت اچھی رب انہوں ملتا. اسی گلی باتی لگے پھرنے ہاں گلی باتی. آ گوشت قربانی دا ونڈنا ہوئے نا چامپا لیدا کر دے پٹھ لیدا کر دے رانا لیدا کر دے تے پسلیاں چربیاں رہ جان نا. ایک لت سس دی ایک لت کڑما دی ایک لت سانڈو دی ایک لت بیلی دی تے چربی پسلی کوئی نہیں چربی بھی وچ لا لو. قربانی دی چربی بھی سواب ہے تے اے چربی تیری سس نوں نہیں لنگ دی. ہن بھی کچھ چھاپر بھر کے گل غریباں نوں چربی تے پسلی تے چنگا گوشت فرج واڑ لیندے. کلمہ پڑھ کے بولو یہ فریجاں بھریاں نے کہ نہیں. صحیح گل گوشت دا رنگ بدل گیا. ہاں جی تے لوکی نہیں کھان چھڈ دے. چلیا تینوں اللہ دتا تو غریباں نوں کھوا. تو تے سارا سال کھاندا رہنا. سارا کھادے دا کی کھان روز کھائی دئیے. غریب نو سال بعد لبدا ہے انہوں چنگا دیا کر. کوئی ادھا کلو ایک شاپر چ لازمی دیا کر. ہانڈی تے پکا لوے. میں کئی بندے ویکھے نے چھوٹا گوشت 3 بوٹیاں حد 4 بوٹیاں. کہوں جی جی 4 بوٹیاں 3 بوٹیاں تے وچ چربی تے ادھی ہڈی تے چل لے جا شاپر لا کے دیندے نے سگوں. او چلیو قربانی کرنی ہے تے انج کر جویں خلیل اللہ نے کیتی ہے. عمرے تے چلے نے بابا جی دی ادا ہے. پتر ملیا نا بابا جی دا پتر کی آندا ہے کہنے بابا یا ابتی لما تعبدو. ادھر ابو جی کیا ہے ادھر بھی ابو جی کہہ رہا ہے چھری دا نا سن کے یا ابت فرما تمر اے میرے ابو جی. بابا جی میں تو راضی ہوئے میں راضی ہے. اپنے یار نو راضی کرنے والے اپنا رانجا راضی کرنا جی میں تو راضی ہوئے میں راضی ہے. پترا چھڑا پھرے گا کہنے لگے بابا یہو جے 1000 اسماعیل بھی آون او دے نام تو وار دیوی. پتر لب جاندے ہی مولا دی محبت روز روز نہیں لبدی.
پتر لب جاندے نے مولا دی محبت روز روز نہیں لب تے ادھر شیطان نے بابا جی نو ڈکیا بھائی آصف ویکھ کے آوے گا جتے شیطان نو کنکریاں مار دین تے پہلا جمرہ اولا پھر نب جی دوسرا چھوٹا شیطان اس تو چھوٹا 3 جگہ تے شیطان نے ڈکیا بابا جی نو ڈکیا نا بابا جی نے پتھر مارے پھر پتر نو ڈکیا پھر پتھر مارے تے حاجرہ پاک نو جا کے آندا حاجرہ بی بی آندی ہے خیر ہے من دکل باب دروازے کون من انتا تسی کون کہنے میں تیرا خیر کہاں ابراہیم دے بوئے تے آیا تیرے پتر نو چھرا پھرن لگا ہے کہن لگی کون پھرن لگا ہے کہنے نے ابراہیم پھرن لگا ہے کہندی حیا کر کدی ماپیاں بھی چھرا پھیرے ہیں جنہیں مانگ کے لیا بڑھے وارے ہو پھیر سکتا کہن لگا بی بی گلہ دا ٹیم نہیں خلیل اللہ نے چوری پہر دیریو میں ویکھے آئی او یاری دا بڑا پکائی اپنے یار دا بڑا پکا یاری حاجرہ کہندی دس بی بی لائی لگ نہیں سی مائی صحابہ دی صحابہ مروا نشانی ایویں نہیں حاجرہ کہندی دس انیاں کانیاں کدی پتر بھی مارے دس وڈیا سیانیاں کہندا شیطان تویں پیت نہیں جانیا آیا ہی خواب نبی تائیں تے بی بی کی آندی ہے آندی خواب رسولہ وئی سند سبحان دی جے پت لے کے راضی ذات رحمان دی لکھاں جے ہون پت او منگے قربانیاں میں اسے دینا میں تو سب نو گوانیاں تو ہے بلیس پکا کردہ پھرے شیطانیاں دور ہوئے تے کلو نائی اللہ دی بندی نے پوری دنیا دیا عورتانو سمت دس دیتی کہ خامد دے خلاف جنہ مرضی کوئی بڑکائے تیرے دل چ بدگمانی نہ آوے جنت دے ٹھیبوئے تیرے لی کھل جان گے جیڑی عورت اپنے خامد دے بارے بدگمانی رکھ دیئے وہ جنت نہیں جا سکتی میری یہ پہنوں اعتماد دا رشتہ ہے میاں بیوی چ اعتماد دا رشتہ ہوندا ہے تے بیوی خامن دے بارے بد اعتمادی رکھے بدگمانی رکھے تے اسلام اجازت نہیں دیندا ایتھے بندہ اپنی بڑی دے بارے بدگمانی کرتا ہے تے بڑی اپنے خامن دے بارے بدگمانی کرتا اے جنا بی بی پاک ڈھولی نے جڑے اللہ جاندا دھیان کرے آجے جد الانبیاء ابراہیم نبی نوانے والو بی بی پاک نے بچہ سامبیا جوان اللہ پہ اللہ نے فرمایا نو جا کے کعبے دے لاگے بٹھاؤ حاجرہ پاک بیٹھیاں نے تیرے میرے ورگے دی بیوی ہوندی تے آندی لے ہن سانو گھروں کڈن لگ گئے بچہ بڑا سونا وے بچہ لے کے بٹھا دیتا کھانے کعبے کل کیڑا کارے اللہ جاندا میں ترجمہ انج کرنا ہونا وے میں صدقے جاواں ذرا دھیان کرے آجے کڈا سونا پاک حرم میاں جدا ہوندا نی پتھر گرم میاں اوتھے ہو جاندے دل نرم میاں پڑھ لا الہ الا اللہ سارے پڑھنا ہے حق لا الہ یار ایس جگہ تے ذکر الہی ہو جاوے سارے پڑھو حق لا الہ للہ جیڑا کرمے دا ورد بکاوے گا وہ تے سدھائی جنتا جاوے گا نالے جنتی میوے کھاوے گا جیڑا کلمے تو مکھ پرتاوے گا جیڑا رہبر ہور بناوے گا دن حشر نو پچھتاوے گا پڑھ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ
جڑے بابا جی ابراہیم نے اپنی بیوی تے اپنے بچے نو بیت اللہ دے لاگے جنگل بے آب ہو گیا مکان ایک اللہ دا کار ہے نہ پانی ہے نہ روٹی ہے نہ کوئی فروٹ منڈی ہے جنگل چ ریت دا ٹلا ہے بی بی پاک نو ایک مشک پانی دی دے کے اللہ دا خلیل چل پہ آئے اینا کوپنا جی کھجورا نے بی بی پاک آندی وے اللہ دے خلیل منو کدے سہارے چھڑ کے جا رہے ہیں بی بی پاک نو جواب نہیں ملے آؤ پھر کہندی ہے وے خلیل کدے حوالے کر کے جا رہے ہیں پھر جواب نہیں ملے آؤ بی بی پاک دیاں کھاڑل پہیاں آندی وے خلیل کتے اللہ دا آرڈر تے نہیں خلیل اللہ نے تون دے شار نل کیا ہاں اللہ دا آرڈر ہے کہندی ہے ہون ڈرن دی لوڑ نہیں میں جانا تے گھر والا جانے سانو کسے دی فکر نہیں گی کیوں ماڑے آندی گل بنوندا اللہ بگڑے سارے کام بنوندا اللہ ستے سارے لیک جگوندا جڑے بی بی پاک نے اپنے بچے نو ویکھیا پانی مک گیا کھجورا مک گیا مائی صاحبہ نو پریشانی لگ گئی مائی صاحبہ صبا مروا تے گئی ایتھے صبا پہاڑی ایتھے مروا پہاڑی ہے میں عمرے دا طریقہ دس دواں پائی آسو تینو زبانی یاد کرا دا تینو یاد ہو جو جدو ایتھوں جانا ایئرپورٹ تے اوتھے حرام بن لینا میں کرو نہ کے جانا ہے اوتھے صرف احرام بننا ہے ایئرپورٹ تے حرام بن کے دو نفل پڑھنے نے اسے مسجد دے اندر جڑی ایئرپورٹ دی مسجد ہے اوتھے دو نفل پڑھ کے پھر جہاز تے بیٹھ جانا ہے عمرے دی نیت کر لینی ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک عمرے دی نیت کر کے جہاز تے بیٹھ جانا ہے میرے ویراں جدوں اوتھے اترنا ہے جتھے مکہ پاک دی حدود شروع ہوندی ہے اوتھے اونچی آواز چ گڈی چ پڑھنا ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک جدوں تو جانا بیت اللہ چ داخل ہونا ہے جتے حجر اسود دی نکر ہے اوتھے کھلو کے اپنے حرام نو ویراں انج سجے موڈے دے تھلیوں کر کے کھبے موڈے تے سٹ لینا اینو طواف بدایا کہندے نے نکر تو شروع کرنا طواف حجر اسود دی نکر تو جے اللہ موقع دے تے چوم لینا نہیں تے دوروں ہی اللہ اکبر ہاتھ کھڑا کر کے استلام کرنا تر پینا اللہ دے نبی فرماندے نے جڑا حجر اسود نو چومے انج جویں اونے اللہ پاک نال مصافحہ کیتا ہے جی میں اللہ پاک نال مصافحہ کیتا اللہ صدقے جاواں یار قسمت والے نے جڑے حجر اسود نو چوم دے اے وہ جگہ جتے نبی کریم دیاں بلیاں لگیاں مصطفیٰ نے چومے صدقے جاواں حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں نہ کالا تینوں ویکھیا ساری دنیا میں تینوں ہر کوئی چومن والا ہے حجر اسود نے مول جواب دیتا میرا رنگ تے بالکل کالا ہے مینوں ساری دنیا تا چم دی مینوں چم گیا کملی والا ہے مینوں ساری دنیا تا چم دی
میں طریقہ بھی دس دینا ہے بھائی آصف نو کیویں چومنا ہے. رکنے یمانی تو جدو ہونا ہے نا اتنے ہاتھ لاؤنا ہے تے جیڑی دعا منگنی ہے نا رکنے یمانی تو لے کے حجر اسود تک اللہ پاک قبول کر لینا ہے. تے او دیکھنا کعبے دے غلاف دے نال نال رہنا ہے, نال تکا بھی نہیں وجو, ایک سائڈ کعبے دی دیوار ہوئے گی تے نال رہنا ہے تے تردے جانا ہے ہولی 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 حجر اسود دی نکر لاگے پہنچ جانا. تکا بھی نہیں کسی نوں دینا, کونی بھی نہیں مارنی. تے چومنا پتا کس طرح ہے, ایک باں ایس نکر تے رکھ لینی تے ایک ایس تے چپ کر کے چوم لینا. باواں تے زور رکھنا جسم دا, باواں. کئی بندے نا وچ منہ رکھ کے نا تون تڑوا لیندے, حالاں یہ طریقہ نہیں. انج دوویں ہاتھ ایک ادھر رکھو ایک ادھر رکھو, تہاڈے اتے بندیاں دا زور آوے تیرے لک تے تیرے بازواں تے تون تے زور نہیں آن دینا. تے کئی بندے جیباں ہی پھیرن لگ پیندے نے, یہ بھی کام غلط ہے. صرف ہونٹ نال بوسا لینا تے لے کے پیچھے ہٹ جان تے تھوک بھی نہیں لگن دینی اوتھے. کئی بندے جناب ہاں جی انشاءاللہ میں کرن لگا اوتھے لے آنی جڑے والے اللہ جاندا ابراہیم نبی. سنو میں عمرے دا طریقہ سمجھا کے ایتھے گل لے کے آنی ہے. ماں باپ تے بابا جی ابراہیم دی بیوی ہے سیدہ ہاجرہ مائی صاحبہ. پتر دا پانی بھی مک گیا, بولو پتر دا پانی بھی مک گیا, کھجورا مک گئیاں. ویرو جدو پہلا چکر لاؤنا ہے تے پباں پار رمل اینو کہندے نے اوپر اوپر کے چھاتی گاہ نو کڈنی ہاتھ پیچھا 3 چکر رمل دینا اوپر آکر کے لاؤنے تے چوتھے چکر چ نا پیر سدھے رکھنے تے 7 چکر لا کے نا پھر موڈا ننگا نہیں رہن دینا, موڈا کج لینا ہے. کئی حاجی ایویں ننگا لے کے لگی پھر دین, صفا مروہ بھی نہیں ننگا رکھنا کتے بھی نہیں. پھر مقامی ابراہیم تے 2 نفل پڑھنے, جتھے وہ مقامی ابراہیم انہوں نے بنایا نشانی اوتھے 2 نفل پڑھنے. پڑھ کے نا تے صفا پہاڑی دے لاگے ٹوٹیاں نے زمزم دی, زمزم پینا ہے. اور جیڑی نیت کرنی ہے نا دعا کرنی, اللہ زمزم دی برکت نال وہ دعا قبول فرما لیندا ہے. ایتھے نا فروز وٹواں دا ایک بندہ انہوں ڈاکٹراں جواب دے دیتا بھی تیرا ادھا تڑ کم نہیں کر سکتا. وہ جہاز تے پے کے نا لمے تے اوتھے جا کے آندا ہے جے تیرے تو وڈا بھی کوئی ڈاکٹر تے 10 میں اوتھے چلے جاؤں. کرسی تے بہ کے طواف پیا کرے تے آندا ہے جے تیرے تو وڈا بھی کوئی ہے مینوں دس دے میں اوتھے چلے جاؤں. تاریخ نے لکھا ہے زمزم پی کے کہندا مولا تیرے نبی نے فرمایا جڑا زمزم پی کے دعا منگے اللہ قبول کردا, مولا مینوں سے دے دے. تاریخ نے لکھا ہے اج بھی وہ بندہ زندہ پروز وٹواں چ شیخو پورے دے علاقے چ کہندے نے 3 چکر انہیں اپنی سراجی ویل چیئر تے لائے. چوتھے چکر چ مصری شکل چ ایک بندہ آیا, مصری بندے دی شکل چ انہیں جفا پا لیا کھڑا کیتا, کہندا چوتھا چکر میں اپنے پیراں تے چل کے لایا. اج بھی وہ بندہ زندہ مینوں ملیا ہے میرا بیلی تے جوکر پا کے صبح نو سیر بھی کرتا ہے. ڈاکٹراں ساریاں نو جواب دیتا پاکستان دے سارے ڈاکٹراں جو اللہ تو وڈی کیڑی شے وس چلیا. دودھ دے جس طرح چٹے ہون چ شک نہیں اس طرح میرے نبی دے فرمان چ بھی شک. تو یقین کامل کر. میرے نبی نے کہ بھائی کاشف لی دعا منگے آجے زمزم پی کے اللہ انہوں انشاءاللہ اولاد دوے گا انشاءاللہ. وہ دے دربار چ کیڑی کمی. سیدہ آجرہ پریشان سنو میرے پترو آج ماں پیانو تسی اللہ جاندہ وے روٹی نہیں پوچھ دے پانی نہیں پوچھ دے ماں باپ دا بسترہ گندہ پمرا کرندہ ہے تے بی بی آجرہ ویکھلانا بتر دی پوکھ بیاس واسطے صفا مروہ تے دوڑی ہے جتے صفا پہاڑی ہے ایتھو توری ہے جتے ہری بتی جاگ دی ہے بندے نے دوڑنا شروع کرنا ہو وہ ہری بتی نیوی جگہ تے آؤ ہمہ پریشان ہوگی میرا پتر دسنوں آڑ گیا ہے مائی اللہ نے دوڑ لاتی مروہ پہاڑی تے ویکھے آؤ پتر ہوتے پہ آئے 7 چکر مائی حاجرہ نے لایا ہو. اللہ کریم نے فرمایا حاجرہ آواز بجی غیب وچوں بی بی ڈر گئی کتے بچے نو کوئی شے نہ لے جائے. اوتھے آیاں ویکھیا حضرت اسماعیل دی اڈی تھلے
تھلو پانی دا چشمہ ابلدا پیا ہے بی بی نے ویکھیا پانی پھیلدا پیا ہے اینو ماں کہندے نے ماں نو پریشانی لگ گئی پانی دا لپ پریا پہلے پتر دے منہ نو لا دیتا ہے آندی اللہ پانی تے پیاتا ہے تے روٹی کتھوں لبو آسمان تو آواز آئی حاجرہ اے زمزم ایسا ہے اے پانی پیے گی بھوک بھی ختم کر دے گا پیاس بھی ختم کر دے گا تے اگلی گل سنن والی پانی پھیلن لگ پیا نا اسی تے ماں باپ دیاں گلاں دی ٹینشن نہیں نہ لیندے ماں پیو جنہ مرضی تکلیف چ ہوے پر ماں پیو کول پتراں دا دکھ برداشت نہیں ہوندا پتر موئے نہیں پل دے عالماں پاویں ہو کے مرن فقیر او پہنا کیویں جیوندیاں مر گئے جناں دے ویر سامنے پتر آ پانی پھیلدا پیا وے بی بی نے اپنا جی وٹے پڑے زم یا ماں زم زم رک جاؤ پانیاں رک جاؤ پانی بولیا مولا تیری بندی کہندی ہے رک جاؤ میں تیرے حکم نال چلیا ہوئے بی بی ہاجرہ کہندی ہے رک جا آواز آئی پانیاں ہاجرہ بھی میری من کے بیٹھی ہے جڑا ساڈیاں منے کدی کدی اودیاں بھی مننیاں پیندیاں نے جتے ہاجرہ کہندی ہے اوتھے ہی رک جا جتے ہاجرہ کہندی ہے اوتھے رک جا زمزم دا پانی رک گیا بی بی پاک نے پتھر لائے نا زم دا منع ہوندا رکنا اللہ نے کہلا ہے بی بی تو روک تے دیتا ہے قیامت تک پوری دنیا تے زمزم ہی لوکی پین گیا وہ تو زمزم لے آ رہے ہیں لوکی پار پر کے آ رہا کدی مکہ ہے بولو آج تک مکہ ہے پکنی دیر دا زمزم دا کنواں ہے اور تاریخ نے لکھا ہے دنیا دا اتنا صاف ترین پانی پاکستان کی پوری دنیا تے ہو جا پانی موجود نہیں زمزم ہے اللہ دی قدرت دا نشانی بی بی ہاجرہ ہے چلیا ماں دے کہن تے زمزم دا پانی روک گیا ہے تینوں ماں پیو کسے غلط کام تو روکے تو روک دے تو ماں پیو نے جھوٹ مار کے چلے جانا انہیں ماں نو روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوگنی پایا پڑھ کھول کے قرآن در رب رحمان کہ نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی فرما پیاں دا شان وکرا وکرا ماں پیاں دا شان وکرا جنہ تینو بولنا تے چلنا سکایا ہے بھلا کو جنہ تینو گود کھڈایا ہے تو پاویں تے تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا منجا بوے اگے ڈایا راکھی ڈنگراں دی پایا تینو شرم نہ آیا جلے بی بی پاک نہیں پانی منہ لایا ویں میں ترجمہ انج کرنا ہونا ویں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کدی فروٹ چل لیا ماں دے منہ لایا کر بابے دے منہ لایا کر وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو تھپک کر سلاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میرے سر دی ٹھنڈی چھاں
صفا مروہ تے او جاوے جڑا ماں باپ دا فرما بردار ہے اج بیگم دے کمرے تے چیزاں لکا کے لے جاویں ماں دی وے پتر کھیر چل رہی اے میری بیگم دا پلمونول سیرپ اے کیلشیم دیاں گولیاں ڈسپرین ماں دی لے جا سوا کدے مر نہ جائے کدے صبح ماں نے ویکھیا کتے کورمے شورمی کتے پھلاں دے چھلکے ماں ایک دکھاں دا ڈیپو ہے پتر دیاں سنیاں تے ٹھڑ چ پالیاں نو دیاں سنیاں تے ٹھڑ چ پالیاں کتے میرے پتر دا کار نہ اجڑے او ساری عمر میں آٹا گنیا لکھاں کیتے پیڑے کئی جوانی مڑ آیا بڑا پا ہن کوئی نہیں لگدا نیڑے او جیو جو بابا بڈھا ہوئے نوکر سارے کردا سارا ٹبر اے ہوئی کہندا بابا کیوں نہیں مردا اللہ جاندا تو ماں باپ تو چھپا کے چیز لجاویں مائی باپ نے تیرے بغیر کدی پھوکا پانی بھی نہیں پیتا سی ہن بارش دا موسم ہے پھر کدی موقع ملیا انشاءاللہ عمرے تو آؤں گے پھر درس دواں گے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام العاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الاجات اللہ سب کی مشکل آسان فرما مولا کریم میرے بھائی آصف صاحب انہاں دی والدہ انہاں دی سسٹر عمرے تے جا رہے ہیں اللہ سونیا انہاں دا عمرہ قبول فرما مولا کشمیری مظلومہ دی مدد فرما اللہ کشمیری مسلمانوں دی مدد فرما میرے مولا جتنے بزرگ بیٹھے ہیں سب کی نیک دلی خواہشات پوری فرما اللہ جو میں نے عمرے کا نقشہ بیان کیا ہے بی بی حاجرہ یہ زمزم کا کنواں یہ صفا مروہ پہ دوڑنا یہ ابراہیم کا بیٹا مانگنا اللہ یہ حج کی ادائیں ساری ابراہیم کی وفا ہے اللہ تو اپنی رحمت سے ہر مسلمان کو دیکھنے کی توفیق عطا فرما میرے مولا کریم جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالخیر فرما دے اے اللہ میرے بھائیوں کے کاروبار میں دن دگنی رات چگنی برکت عطا فرما اپنے محبوب کی سچی محبت نصیب فرما اللہ جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالخیر فرما دے جو میری مائیں بہنیں آئیں اللہ ان سب کا آنا قبول فرما اللہ کریم صغیرہ کبیرہ گناہ معاف فرما اس نے مجھے ماں باپ کی شان کا بولا انشاءاللہ جب پھر بلائیں گے سارا 2 گھنٹے ماں کی شان انشاءاللہ باپ کی بیان ہوگی اللہ جتنے بیٹھے ہیں سب کی حاضری قبول فرما کاروبار کی مولا کریم جو مسئلے ہیں اللہ ان کو رزق حلال عطا فرما مولا کریم ملک پاکستان کی خیر فرما پریشانوں کی پریشانیاں دور فرما اللہم ارحمنا فإنک خیر الراحمین اللہم ارزقنا فإنک خیر الرازقین اللہ بھائی کاشف کو نیک اور صالح اولاد عطا فرما جو دوست دعا کے لیے بولتے اللہ نیک دلی خواہشات پوری فرما جتنے دوست بزرگ آئے ہیں اللہ ان سب کے جو عزیز دنیا سے چلے گئے قبروں کو جنت کا باغ بنا صلی اللہ تعالی علیہ